جس طرح ڈونلڈ ٹرمپ جیہڑا نا بڑا ہی متضاد قسم دے بیانات دیندا ہے، اسے طرح ایہہ بھارت دا جیہڑا مودی ہے نا، ایہہ وی متضاد قسم دیاں حرکتاں کردا ہے۔ بھارت دے وچ نریندر مودی دا جیہڑا حالیہ دورہ ہویا ہے انڈونیشیا دا، ایہنوں کوئی بڑی وڈی سفارتی کامیابی قرار دتا ہے۔ سوشل میڈیا دے اتے ایہہ تاثر دیندے پئے ہے، بلکہ بھارتی میڈیا ایہہ کہندا پیا ہے، پاکستان کو بہت مرچیں لگ رہی ہیں۔ اس تعلق دے کر کے پاکستان نوں مرچاں کیوں لگنیاں ہے؟ بھارت انڈونیشیا دے نال تجارت کرے، دفاع دا کوئی پلان بناوے، ٹیکنالوجی دا تعاون ودھاوے، سانوں کی فرق ہے؟ حق ہے بھائی، کر لا۔ انڈونیشیا دی خارجہ پالیسی بڑی بیلنسڈ ہے۔ اوہ اک پاسے بھارت دے نال تعاون اپنا کردا ہے، ودھاندا ہے، تاں دوجے پاسے اوہ چین دا وی بہت وڈا جیہڑا نا اوہ اقتصادی منصوبے چلاندا پیا۔ امریکہ، جاپان، آسٹریلیا اور جیہڑے ہور دوجے ممالک ہیگے نیں، اوہدے نال وی تعلقات نیں انڈونیشیا دے۔ اسی طرح پاکستان دے نال سفارتی تعلقات وی ہیگا انڈونیشیا دا، ایہہ عسکری وی ہیگا، اقتصادی رابطہ وی ہیگا ہے۔ پاکستان اور انڈونیشیا دے تعلقات کوئی نویں نہیں ہیگے۔ دونوں ممالک جیہڑے نیں اوہ کئی سالاں توں اک دوجے دے نال دفاعی شعبے دے وچ وی ایہناں نوں تعاون کردے آ۔ اور مزیدار گل تہانوں دس دیواں، انڈونیشیا نے JF-17 thunder منگیا پاکستان دے کولوں۔ اسیں تاں ایہہ خبر نہیں چلائی۔ گل یاد رکھو کہ 2025 دے وچ معرکہ حق دے وچ جیہڑی ذلالت ملی ہے نا، اوہ دھوتی نہیں جا سکدی، جنیاں مرضی ٹاکیاں ٹوکیاں ہی مار لو۔ پاکستان جیہڑا نا اوہ چین دے نال وی تعلقات چنگے رکھے ہوئے نیں، ترکی دے نال وی، آذربائیجان دے نال وی، سعودی عرب دے نال وی، ملائیشیا دے نال وی، انڈونیشیا دے نال وی، اور تہاڈے کچھ لگدے امریکہ دے نال وی۔ ایہنوں کہندے آ حکمت عملی۔ سو ساڈے ولوں اجازت ہے، تسیں جا کے انڈونیشیا دے نال کوئی رشتہ وی کر لو، سانوں کوئی اعتراض نہیں ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اچھا، جس طرح کہ نا فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا نا کہ بھئی ہن پانی سر توں لنگھ گیا۔ ویسے پہلے منہ نال سمجھاندے رہے آں کہ باز آ جاؤ، باز آ جاؤ، لیکن ایہہ باز نہیں آندے پئے، تاں ہن منہ نال ہی نہیں، ہن لتاں نال گل ہونی ایہناں دے نال۔ ویسے اوہی حساب نا میرا بنیا پیا۔ ویسے مینوں وی کوئی اینا کو غصہ ہے نا ایہناں دے اتے کہ ایسی ایہناں دی گل دا مینوں جواب دینا پیندا ہے جیہدا کوئی سر پیر ہی نہیں ہوندا۔ کدی کدی تاں جیہڑی ایہناں دی کامیڈی ہے نا، اوہدے اتے مینوں پروگرام کرنا کامیڈی کرنا لگ پیندا ہے۔ اوہی حساب چلدا پیا بھارت دے وچ۔ اج کل اک نواں شوشہ چلدا پیا۔ جس طرح ڈونلڈ ٹرمپ جیہڑا نا بڑا ہی متضاد قسم دے بیانات دیندا ہے، اسے طرح ایہہ بھارت دا جیہڑا مودی ہے نا، ایہہ وی متضاد قسم دیاں حرکتاں کردا ہے، کانٹراڈکٹری بیانات دیندا ہے۔ بھارت دے وچ ایہہ چیز چلدی پئی ہے۔ اور اج کل کی چلدا پیا؟ اج دا ولاگ نا عثمان صاحب شروع کر دین۔ بھارت دے وچ نریندر مودی دا جیہڑا حالیہ دورہ ہویا ہے انڈونیشیا دا، ایہنوں کوئی بڑی وڈی سفارتی کامیابی قرار دتا ہے۔ جھنڈے گاڑ دتے ہے بھارت نے انڈونیشیا دے وچ۔ سوشل میڈیا دے اتے ایہہ تاثر دیندے پئے ہے، بلکہ بھارتی میڈیا ایہہ کہندا پیا ہے کہ پاکستان کو بہت مرچیں لگ رہی ہیں، پاکستان کو فلانا ہو گیا ہے، مودی جی جو ہے نا وہ انڈونیشیا پہنچ گئے ہیں۔ اچھا جی، کی کریے فیر؟ سانوں کاہدا اعتراض ہے؟ سانوں کیوں مرچاں لگنیاں نیں؟ ہر ملک دے اپنے اپنے مفادات ہوندے نیں۔ تہاڈے اوہناں دے کولوں ہون گے، اوہناں دے تہاڈے کولوں ہون گے۔ ہر ملک اک دوجے دے نال تعلقات قائم کردا ہے۔ اس تعلق دے کر کے پاکستان نوں مرچاں کیوں لگنیاں ہے؟ بھارت انڈونیشیا دے نال تجارت کرے، دفاع دا کوئی پلان بناوے، ٹیکنالوجی دا تعاون ودھاوے، سانوں کی فرق ہے؟ حق ہے بھائی، کر لا، سانوں کوئی مسئلہ نہیں ہے۔ لیکن جدوں تسیں ایہہ کہندے ہے کہ ہم جا کے انڈونیشیا میں مل کر آئے ہیں، مودی جی وہاں پر فلاں فلاں کر رہے ہیں اور پاکستان کو مرچیں لگ رہی ہیں، بڑی گندی گال جی نکلن لگی سی منہ دے وچوں، حد ہو گئی ہے۔ پاکستان نوں مرچیں لگیں گی۔ خود کہندا پیا اوہ جیہڑا گوبر ایہناں دا ہیگا اوہ۔ مودی دے دورے دے دوران بھارت اور انڈونیشیا دے درمیان دفاع، بحری سلامتی، مصنوعی ذہانت، تجارتاں دا لین دین، معدنیات، دیگر شعبے، وہ ہونے لگا ہے۔ جیویں کہ نا بڑی وڈی کوئی کامیابی لے لئی ہے۔ او بھائی، ہر ملک جیہڑا نا اوہ آپدی خارجہ پالیسی دے مطابق ایہہ ساریاں چیزاں کردا ہے۔ لیکن ایہہ نتیجہ کڈھنا کہ جی، ہن انڈونیشیا صرف بھارت دا اتحادی بن گیا ہے، پاکستان کلا ہو گیا ہے، پاکستان نوں مرچاں لگ گئیاں نیں، پاکستان بلدا پیا ہے، ایہہ تاں گل غلط ہے نا یار۔ توں خود سوچ لے، مطلب میں تینوں کیہڑی چیز دا جواب دیواں؟ انڈونیشیا دی خارجہ پالیسی جیہڑی ہے نا، ایہہ گل تھوڑی یاد رکھیں، دماغ چ رکھیں۔ ویسے انڈونیشیا صرف تیرا سکا نہیں ہیگا۔ انڈونیشیا دی خارجہ پالیسی بڑی بیلنسڈ ہے، بڑی متوازن جی ہیگی ہے۔ اوہ اک پاسے بھارت دے نال تعاون اپنا کردا ہے، ودھاندا ہے، تاں دوجے پاسے اوہ چین دا وی بہت وڈا جیہڑا نا اوہ اقتصادی منصوبے چلاندا پیا۔ امریکہ، جاپان، آسٹریلیا اور جیہڑے ہور دوجے ممالک ہیگے نیں، اوہدے نال وی تعلقات نیں انڈونیشیا دے۔ صرف اکلے بھارت دے نال تعلقات نہیں بندے پئے۔ ایسے طرح پاکستان دے نال سفارتی تعلقات وی ہیگا انڈونیشیا دا، عسکری وی ہیگا اے، اقتصادی رابطہ وی ہیگا اے۔ ایہی جدید سفارتکاری ہوندی اے کہ ہر ملک آپدے مفادات دے مطابق جیہڑا نا اوہ مختلف ممالک دے نال جیہڑا نا اوہ اپنے تعلقات نوں بہتر کردا اے۔ اور ہاں، میں ایتھے تہانوں اک چیز ہور دساں، پاکستان اور انڈونیشیا دے تعلقات کوئی نویں نہیں ہیگے، سانوں کوئی مرچاں نہیں لگیاں۔ دونوں ممالک جیہڑے نیں اوہ کئی سالاں توں اک دوجے دے نال مختلف چیزاں دے وچ تعاون وی کردے آ۔ دفاعی شعبے دے وچ وی ایہناں نوں تعاون کردے آ۔ اور مزیدار گل تہانوں دس دیواں، جیہڑا تسی کہندے آ نا کہ پاکستان نوں مرچاں لگدیاں پئیاں کہ انڈونیشیا کے ساتھ بھارت کے تعلقات اچھے ہو گئے ہیں، تو آپ کو بتا دوں ویسے کہ انڈونیشیا نے JF-17 thunder منگیا پاکستان دے کولوں۔ اسی تاں ایہہ خبر نہیں چلائی کہ بھارت جیہڑا نا اوہ تنہا ہو گیا ہے اور انڈونیشیا نے پاکستان کے ساتھ تعلقات اپنے اچھے کر لیے ہیں۔ ہر ملک کردا اے۔ اچھا، دوسری گل ایہہ کہ آکھے جی انڈونیشیا دے وچ جیہڑا نا اوہ بہت وڈی تعداد وچ مسلمان آباد نیں تے پاکستان نالوں زیادہ آبادی اے انڈونیشیا دے وچ تے پاکستان نوں مرچاں لگ گئیاں۔ مطلب کوئی سر پیر ہی نہیں اے گل دا یار۔ تسی ودھاؤ اپنے تعلقات، اپنے رابطے ودھاؤ، لیکن گل یاد رکھو کہ 2025 دے وچ معرکہ حق دے وچ جیہڑی ذلالت ملی اے نا، اوہ دھوتی نہیں جا سکدی، جنیاں مرضی ٹاکیاں ٹوکیاں ہیاں مار لو، جنے مرضی دفاعی معاہدے کر لو، جنیاں مرضی ڈیلاں کر لو، جنے مرضی دورے کر لو۔ سو لہٰذا اس طرح دا نیریٹو بنانا کہ جی انڈونیشیا دے نال جیہڑے تعلقات نیں اوہ بھارت دے بہت چنگے ہو گئے نیں اور پاکستان نوں مرچاں لگ گئیاں، پاکستان نوں کوئی مرچاں نہیں لگیاں۔ توں جا کے انڈونیشیا نوں جپھی پا لا، سانوں کوئی مسئلہ نہیں ہیگا، نہ سانوں مرچاں لگدیاں نیں۔ بہرحال، بھارت دی اک کوشش ضرور اے کہ اوہ انڈو پیسفک خطے دے وچ آپدی موجودگی جیہڑی اے اوہ مضبوط کرے۔ جنوب مشرقی ایشیا دے جیہڑے ممالک نیں انہاں دے نال دفاعی، اقتصادی تعاون اوہ ودھاوے۔ ایہہ ویسے سفارتی حکمت عملی چنگی اے، لیکن جیہڑا راہ لیندا اے نا ایہہ بھارت، اوہ راہ نہیں چنگا ہیگا۔ پاکستان جیہڑا نا اوہ چین دے نال وی تعلقات چنگے رکھے ہوئے نیں، ترکی دے نال وی، آذربائیجان دے نال وی، سعودی عرب دے نال وی، ملائیشیا دے نال وی، انڈونیشیا دے نال وی، اور تہاڈے کچھ لگدے امریکہ دے نال وی۔ ٹھیک اے، ایہنوں کہندے آ حکمت عملی۔ جیہڑا راہ اسی لیا اے نا، اوہ راہ اے دانائی دا، حکمت دا، عقل دا۔ اوہ جس راہ تے تسی ایہہ سارا کچھ لینا چاہندے آ، اوہ ہیگا جھوٹھ دا، فراڈ دا، دھوکے دا۔ سو لہٰذا اس طرح دے معاہدے کرن دے نال جیہڑی بھارت دی جیہڑی ساکھ اے نا، جیہڑی اوہدی عزت متاثر ہوئی اے، اوہ کدی واپس نہیں آ سکدی۔ اور اس طرح دے پروپیگنڈے دے نال پاکستان دی عزت دے وچ، شان دے وچ کوئی کمی نہیں آ سکدی، کیونکہ اس طرح دیاں کھوکھلیاں شوشے بازیاں دے نال نہ کسے ملک نوں فرق پیندا اے اور نہ پے سکدا اے اور نہ تسی کوئی فرق پا سکدے آ۔ سو ساڈے ولوں اجازت اے، تسی جا کے انڈونیشیا دے نال کوئی رشتہ وی کر لو، سانوں کوئی اعتراض نہیں ہیگا۔ پاکستان نوں کوئی مرچ نہیں لگدی پئی، تسی کر لو، آپس وچ رشتہ داری کر لو، ٹھیک اے۔ فضول۔ بہرحال، اگلے ولاگ چ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔